میری عقیدت یجرکم علی اللہ لیتنی کننا معکم فنفوز فوزا عظیما زہرا دا پتر کربلا دا میدان کربلا دا میدان دا محرم دی آئی ٹھلدی دیگر میرے زخم زخم لگے ہوئے جی تو سڑیندہ ہمیں مدد واسطے میں ہم کوئی نہ میں مدد واسطے ضرور آواں ہاں زہرا دا چن ہون بھی آدھے میں کو تیری مدد دی لوڑ ہے مولاؤں کی میں غریب فرمینے جڑی نماز میں بچائی آئی تو پڑھ چھوڑ جڑا برکا میری بھین لٹایا ہا تو گھر چوں برکے دا خیال کریں جی اجرکم علی اللہ ہون بھی حسین آدھے میں تیری مدد دا طلبگاراں مولا ہون کیڑی مدد فرمینن میں مدد منگی ہئی نانے دے دین واسطے میں اکبر دی جوانی واسطے مدد نہیں منگی جی میں لکھ دفعہ والا کھا میں مدد منگی ہئی نانے دے دین واسطے جے تو مدد کرنا چاہنے وقت جلے اذان دی آواز آوے نماز پڑھیں مدد میں حسین دی ہو سی تد پردہ دار گھر تو باہر نکلیں سر تے چادر ہوئے برکہ ہوئے مدد میں حسین دی ہو سی دامی محرم دی ڈھل دی دیگر زخمیں چھ زخم لگے ہوئے آئین کمر ترٹی ہوئی آئی اکھاں دا نور مک گیا آدھے حل من ناصر ینصرنا ہے کوئی جڑا میں غریب دی مدد کو اجرکم علی اللہ بچپن جی اجرکم علی اللہ بچپن سنگتیا حبیب آدھے آئینہ حبیب حبیب کن ٹر گئے میڈا اکبر سن گئے میڈا غازی ٹر گئے مولا جی مولا سجنہ کو حق نہ کیوں مرنے آدھے حل من عذاب یذوب علی حرم رسول اللہ میری نماز دویل تھی آئے میریاں بھیڑی وڈیاں پردہ دارن میں مریض ونجنے میریاں بھیڑا اجڑ ونجنے ہے کوئی جڑا زہرا دیاں دیاں دے برکے اجرکم علی اللہ اے آواز زینب سنیے اچرنی علی دی تھی اے دا غیرت مند حسین جلدی نال خیمے آئے جل حسین خیمے آئے روایت دیہتناہ من کل جانبن سید زادی آئی میں آئین جی میں جھک دو پانیاں دے آدین ارحم اللہ غربتنا ساڑھے پنجان دی آخری نشت جی اجرکم علی اللہ ارحم اللہ غربتنا حسین وطن دور ساڑھے عصر مقد پین حالت کیڑی آئی کہیں اکبر دا خیمہ دے دے آدھے حاضی خالیتن کنٹر گے مڈا جوان وط کہیں غازی دا خیمہ دے دے آدھے حاضی خالیتن او میری کمر دا زور ویرن آدھیک او میں کو گھوڑے تے چڑھانا لکوئی نہیں میرے پتر کس گئے او میرے سجان سم